داد دینی علوم بحر بے پایان دے جامعہ ابو ہریرہ دے علم کان دے جامعہ ابو ہریرہ دے علم کان دے داد دینی علوم بحر بے پایان دے جامعہ ابو ہریرہ دے علم کان دے جامعہ ابو ہریرہ دا علم کان دے دا مولانا عبدالقیوم سے حقانی مرکز دے دا مولانا عبدالقیوم سے حقانی مرکز دے دا پا قرآن و حدیث الاسانی مرکز دے دا پا قرآن و حدیث الاسانی مرکز دے پلا شیخ الہند و مدنی مرکز دے پلا روان دا شیخ الہند و مدنی مرکز دے وی پلا روان دا شیخ الہند و مدنی مرکز دے دا اکابرو دا دیوبن علمی نشان دے جامعہ ابو ہریرہ دا علم کان جامعہ ابو ہریرہ دا علم کان دے وی داد دینی علوم بحر بالبیان دے جامعہ ابو ہریرہ دا علم کان دے جامعہ ابو ہریرہ دا علم کان دے دا حضرت شیخ سے عبدالحق رنگنا دل تکی دیا دا حضرت شیخ سے عبدالحق رنگنا دل تکی دی و دا حضرت شیخ سے حسن جان در سن دل تکی دیا دا حضرت شیخ سے حسن جان در سن دل تکی دی وی دا حضرت شیخ سمیع الحق یادن دل تکی دیا دا حضرت شیخ سمیع الحق یادن دل تکی دی او دا حضرت شیخ سمیع الحق یادن دل تکی دی دا دی شیوخ جاری دل تکی فیضان